پر ساڈے ملک دے اندر پاکستان دے اندر جدا پاکستان دا مطلب کیا لا الہ الا اللہ، اس ملک پاکستان دے اندر موسیقی دے مقابلے دے نوٹس دیتے جا رہے، حکماں نے بات کہی جا رہی ہے کہ تسی اپنے سکولاں دے اندر سکول دی سطح تے، ضلع دی سطح تے، ڈویژن دی سطح تے، تحصیل دی سطح تے، پنجاب دی سطح تے موسیقی دے مقابلے کرائے جان۔ وہ تمہیں پتہ ہے کہ نہیں؟ اور مسلمانوں سانو روزی روٹی دی فکر رہ گئی، بس پاکستان نال کیسا کھلواڑ کیتا جا رہا ہے۔ وہ یہ ملک جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کلمے دے نال، اور جے تسی قرآن دا مقابلہ نہیں کر پائے، قرآن دا مقابلہ، حسن قرات دا مقابلہ، حدیث مصطفیٰ پڑھن دا مقابلہ اے تے تسی کرا نہ سکے تے تسی حضور نو چیلنج کر رہے ہو، اللہ دے غضب کولوں ڈر جاؤ۔ اور اسی بڑے مؤدبانہ اپیل کرنے ہیں سپاہ سالار اگے بھی، حافظ صاحب جے تسی واقعی حافظ قرآن ہو، جے تسی حافظ قرآن ہو، تانوں واسطہ ہے تواڈے رب دا، تسی پاور وچو، تسی جیڑے ادارے نو ہاتھ پاؤ، تواڈے اگے کوئی بول ہی نہیں سکدا۔ حافظ صاحب میرے اللہ دی پکڑ بڑی سخت ہے، حافظ صاحب اسی گناہگار ناچیز آواز تواڈے تک درخواست تانوں دے رہے ہیں کہ تسی پاور وچو، ہر شے تواڈے کنٹرول دے اندر ہے، چاہو حکومت ختم کر دیو، چاہو حکومت قائم کر دیو۔ حافظ صاحب تانوں تواڈے رب دا واسطہ ہے، اے موسیقی دے آلات تے مقابلے بند کرا دیو۔ کیوں جی؟ ہونے چاہیے نے کہ نہیں؟ حافظ صاحب اسی کو گالی دے رہے ہیں، اسی کو کسی ایجنسی دی توہین، اسی پاکستان چ رہن والے ہیں، اسی مدینے والے مصطفیٰ دا کلمہ پڑھن والے ہیں، تے یا پھر علماء دے کولوں پوچھ لو کہ مکہ مکرمہ دے اندر قرآن کون سناتا سی تے مجرا کون کرواندا سی؟ قرآن کون، اے ریکارڈ ہو رہی ہے تقریر، مجرا کنے کروایا تے قرآن کون پڑھتا سی؟ قرآن میرے مصطفیٰ پڑھ دے سن تے میرے مصطفیٰ دی زبان دے اندر تاثیر، تے جڑا قرآن سندا سی میرے نبی دا دیوانہ ہوندا جاندا سی۔ تے دوسرے پاسیوں سننا نام نظر بن حارث، کون ہے؟ نظر بن حارث، یہ ایڈا دیوس بے ایمان آدمی، انہیں فارس تو 2 کنجریاں منگوائیاں، گان والیاں منگوائیاں، تے مکے دے اندر اپنی رہائش تے سب تو پہلا مجرا انہیں کروایا، لوگاں نو دعوت دیتی آؤ اج رات نو فریش منٹے گانے سنو۔ ہن ویکھ لو گانے سنن والے دی تاریخ کدھر جا ملدی ہے تے قرآن پڑھن والے تے سنن والے دی نسبت کدے نال ملدی؟ اللہ سانو سونے مصطفیٰ دا صحیح فرما بردار بنا دے۔ اور انہاں نو تمغہ امتیاز دیتا جا رہا ہے، اور جڑے شیطانی میرا نبی کہہ رہے ہیں ادا منہ بند کرو اے شیطان ہے، تے انہاں نو تمغہ امتیاز دیتا جا رہا ہے۔ قرآن پڑھن والے تے پابندیاں لائیاں جا رہی نے، موسیقار تے گلوکاراں نو تمغہ امتیاز دیتا جا رہا ہے، انہاں نو گولڈ میڈل دیتا جا رہا ہے، انہاں نو سرایا جا رہا ہے، انہاں نو شاباش دیتی جا رہی ہے۔ تے میرے نبی تے فرماتے نے کہ ملعون نے، اے شیطانی آوازاں والے نے۔ اور اتھوں تک اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر، فرمایا لَأَمْلَا أَيَّمْ تَلِيَ جَوْفَ رَجُلٍ كَيْ حَيَّرِهِ خَيْرٌ مِّنْ أَيَّمْ تَلِيَ شِعْرًا۔ آپ نے فرمایا صحیح مسلم دے اندر اس پیٹ دے اندر پیپ تے خون بھر لیا جائے، اب پھوڑے تے پھنسیاں وچوں بہن والا پیپ تے خون اس پیٹ وچ بھریا جائے، او بہتر ہے دے نالوں کہ جس پیٹ وچ گانے تے غزلاں تے شعر پڑے جا۔ میں تانوں حدیث دی عربی عبارت پڑھ کے سنائیے، اور جنہیں بھی ادارے نے، جنیاں بھی ایجنسیاں نے، اے جنہیں دنیا دا نظام ایک چل رہا ہے، ایک تو اتے حاکم ہے، وہ دی گرفت ہوندی ہے، انہاں سارے دے اتے حاکم ہے سپر طاقت میرا اللہ،
انہیں سانو بھی پوچھنا ہے، تانوں بھی پوچھنا ہے۔ اگر اللہ نے تانوں موقع دیتا ہے، حافظ صاحب تے دیگر ایجنسیاں دے جڑے سربراہان اور ملک دے جڑے کرتا درتا نے، حرب اللہ عقد جڑے نے، جڑے بڑے رئیس نے جنہاں دے ہاتھ میں ساریاں چیزاں نے، اساں یہ سمجھیا سی اے حکومت ماشاءاللہ اسلام نو فروغ دے گی۔ اللہ والیو تسی قرآن پاک دی تعلیم عام کرو، یہ گانے بجانے دے مقابلے اے بچیاں نوجواناں بچیاں نو گانیاں دی ترویج دیتی جا رہی ہے۔ رحمت کونین علیہ الصلوۃ والسلام نے فرمایا او کائنات دے لوگو اے شیطانی آوازاں نے انہاں نالوں پیٹ وچ کچلو تے پیپ بھر لیا جائے تے او دے نال اندراں کٹیاں جان، او بہتر ہے کہ تسی اپنے پیٹ وچ غزلاں تے شعر تے گانے